حسین بجیندے ویندے نہیں ایو فرق اجر کو من اللہ سونی مکان تیاری کرن دا پئے ایکو وین پرسا اج دی رات دا جتنی مکان اس حصے دی تھی ویسیا صحابہ وچ ہو کے انصار دے خیمیاں وچ ہے انہاں کو تبلیغ فرمائی انہاں کو دسایا انصار دے خیمیاں وچ ہو کے اہل بیت دے خیمیاں وچ ہے او شریف زادارو ایک خیمے دے کولو گزرتے پئے ہن یا ایک بڈھڑی بی بی دی حق لئی گئی کریم اللہ اج میرے کوئی پتر ہوے ہاں اللہ اکبر میں غریب حسین تے قربان کر رہا جڑے قدیمی عزادار بیٹھے تو سا سمجھ گئے ہو اج میں کوئی ماں سدن والا ہو رہا جلدی دے نال اکبر دا بابا ہی خیمے دے اندر ہیں فرمے دے نا اما فضا گھبرا نا جڑے ویلے سویرے میدان وچ ویسا میں آکھسا او شامی او کوفی ہو میں زہرا دا نہیں میں فضا دا پتر ہوں اجر کو من اللہ میں اعلان کر کے آکھاں اما میں تیرا پتر ہاں آخری خیمے وچ غریب کائنات مولا ان آخری خیمے وچ دتے نے 4 سالاں دی چھوٹی جہی دی ہے سن دی نہیں کہیں ویلے ہی پاس کہیں ملے گی پاس امام فرمیندر معصوم سن پاؤ رات ڈھیر کھڑی ہے اللہ اکبر بابا نیندر نہیں آئی بستر ودی بلیں دیا امام فرمیدن کیسا بستر جنہیں اتے روز سمدی ہیں کیڑا بستر بابا تیڑا سینا اجر کو من اللہ بزرگ ہی کو ہین پڑھ دینوں میں ہرتے موقع نہ پیا بلکل 4-5 منٹ بچ گئے مکہوں ٹائم کو شریف ازادار آؤ جناب دھیا کیسے تیڑے سینے دے بغیر نندر نہیں آیا دھی کچھ آیا امام ستین دھی کچھ سینے دے سمایا سما کے جی میں سیانیا ماں چھوٹے بالا کو لوری دے کے نندر کرویں دیا ایویں امام نے لوری شروع کی تھی جو دھی کو نندر آوے اور شریف اجازت دے وہ لوری سنوا ماں فرمیندن یا نورانی یا نورانی یا برد قلبی آ وقت نو میں نے نم یا بنی ہن ترجمہ سنو غریب رو کے فرمیند نے بھیجند جان بچڑا او مہمان بچڑا زیشان بچڑا اجا رات کھڑی ای سمپو سکین اجرو کو من اللہ ہاتھ جوڑ کیا دیے بابا کی سما اکھاں بند کرے لیا خون دریا وج قرآن دے ورک ود پیر دل بابا دے دیا اجروں کو من اللہ اجروں کو من اللہ ہر غریب نے دی تموچ میں رو کے فرمیند نے کل دھوپ تے باسے او چھڑکا وی کھاسے تماچے جھلے سے اجا رات کھڑی ای سمپو سکینہ ماتم حسین اللهم بحق الحسين عليه السلام وعبد الحسين عليه السلام وام الحسين عليه السلام واخت الحسين عليه السلام وبنت الحسين عليه السلام وجد الحسين عليه السلام اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين عليه السلام وفي الآخرة شفاعة الحسين عليه السلام كريم مالك حسين بادشاہ دے محنت دا واسطہ بیر تے بیرا دے عشر دا واسطہ کریم مالک اج آخر رات غریب کربلا دی اس آخر رات دا واسطہ قبلہ مولوی صاحب دا فرش عزا سایو محنت ذکر پاک لنگر پاک نیاز پاک مالک بارگاہ عظیم وچ قبول فرما جتنا شیعہ سنی بھائی سادات مومنین میری اماما بہنا بچے بزرگ بھائی تشریف گنے ہر قدم چراون اجر عظیم شمار فرما تمام نیک حاجات قبول فرما بیماریاں تکلیفاں مصیبتاں دور فرما جگنوں سے بیمار ان کریم اللہ صحت یابی عطا فرما
بابے خادم سید دی زندگیاں دراز فرما، بھگن سید دے بانے دی زندگیاں دراز فرما، کریم مالک منظورن سید دی زندگیاں دراز، انہاں دے بچہ آغن سید، جتنے میرے سید سردار ای دھرتی تے آباد ہیں، جتنا سید دے مریداں آباد ہیں، مولوی صاحب کو اپنے خاندان نال آباد و شاد فرما، انہاں ساریاں دی نیک حاجات کو قبول فرما، منظور فرما، کریم مالک شیعہ سنی بھائیاں دے دشمنان کو نست و نابود فرما، کریم مالک رحیم مالک ساڈی لکھاں کروڑاں اربند ہک التجا ہے، ساڈے وارث زمان علی مسلم آقا دے جلد ظہور فرما، زیارات مشرف نصیب فرما، رب صلی علی محمد و آل محمد و عجل فرجہم قائم یا محمد.